بسم الله الرحمن الرحيم برکاتہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتولى عنهم وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرزا أو تكون من الهالكين قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون کوئی بن گیا رونق اکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی بنیا رونق اینا اکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی گرمی ریت تے تھل چلیا کوئی بھولیا مقصد ایتھے آون دا او کوئی بھولیا مقصد ایتھے آون دا
کوئی کر کے مقصد حل چلیا میرے ویر دنیا مسافر خانہ اتھوں کوئی اج چلیا تے کوئی کل چلیا ہمہ قسم دی حمد و ثنا اور درود و سلام تو بعد صاحبو ساتھیو دوستو بزرگو اللہ احکم الحاکمین دا بڑا ہی بہاد احسان عظیم ہے جس رب العالمین نے مینوں تسانوں اپنے گھر دے اندر جمع ہونے دی سعادت اور توفیق نصیب فرمائیے اللہ مالک دی حضور دعائے اللہ ساڈا مل بیٹھ کے جمعۃ المبارک دا فریضہ ادا کرنا اپنی بارگاہ عالیہ دے اندر شرف قبولیت دے نال نوازے دوستو بزرگوں نوجوان بھائیوں ساتھیوں جتوں تک آواز پہنچ رہی ہے سماعت فرمانے والی پردہ نشین اسلامی روحانی ماؤ بہنوں اللہ حکم الحاکمین دی رحمت اور توفیق دے نال تفسیر سورہ یوسف شروع ہے اور انشاءاللہ آج دا 8واں جمعہ ہوئے گا پارٹ نمبر 8 یعنی 8واں حصہ سے بیان کریں گے اور کوشش کریں گے آج یوسف علیہ السلام دے واقعے نوں پائے تکمیل تک پہنچایا جائے اور تسی پچھلے جمعے سن چکے ہو یوسف علیہ السلام دوسری مرتبہ حضرت یوسف علیہ السلام دے دربار یعنی عزیز مصر دے دربار مصر شہر آئے نے اور اتھے آ کے غلہ لین واسطے پہنچے اپنے نال اپنے بھائی بنیامین نو لے کے آئے نے تے بنیامین نو یوسف علیہ السلام دس چکے سن کہ جس بھائی دے غم دے اندر تو ہون تک روندا رہے ہے نا او میں ماں جایا تیرا ویر تے تیرا بھائی ہاں ہن پریشان ہون دی لوڑ کوئی نہیں خاموش رہی اس رات نو اپنے تک ہی رکھی اور میں تینوں اپنے کول ٹھہرا لواں گا رکھ لواں گا اور بنیامین نے بھی یوسف علیہ السلام نے یہ بات کہہ دی تھی کہ بھائی بڑی دیر جدائی کٹی ہے اور میں تینوں چھاڑ کے کوئی نہیں جانا تو یوسف علیہ السلام نے ایک طریقے دے نال او دے بورے دے اندر جناب اپنا قیمتی پیالہ رکھیا اور پھر اللہ اکبر ایک چوری دے الزام دے اندر اپنے بھائی بنیامین کو اپنے کول رکھیا اے بھائی واپس گئے نا تے جا کر کے اپنے بابا جی نو بیان کیتے تے کہن لگے تواڈے بیٹے بنیامین نے چوریاں کر لیاں تے بادشاہ نے نا انہوں اپنے کول رکھ لے حضرت یعقوب علیہ السلام دا دل پہلے ہی غمزدہ پہلے پریشان تے بیٹے آ کے بنیامین دی خبر دیتی تے بابے دی زبان چو لفظ جناب یوسف علیہ السلام دے غم دے نکلے پتر آ کے کہہ رہے ہیں تواڈے پتر بنیامین نے چوریاں کر لیاں اور عزیز مصر نے انہوں اپنے کول روک لے تے حضرت یوسف یعقوب علیہ السلام دی زبان چو جڑے لفظ نکلے نے انہوں اللہ نے اپنا قرآن بنا کے اپنے آخر الزمان پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے نازل فرما دیتے ہیں آؤ ذرا نوٹ فرمانا بابا جی پر پڑھتے ہیں وَتَوَلَّا عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ حضرت یعقوب علیہ السلام آندے نے آئے افسوس ہو یوسف تیری جدائی دے غم نے میری آنکھیاں میرے کنو چھین لیاں نے او میرے یوسف تیرے غم میں نو پھلیا نہیں ہو تیرا غم سے ختم نہیں ہویا اے بڑا ہی غم ہے بڑا ہی صدمہ تے پترا پوتریاں جس ویلے ویکھیا تے بابا جی نو اسی بنیامین دا دسنے حضرت یعقوب علیہ السلام اگو گم گئے یوسف دا نام لیندے نے تے کہن لگے قالو تاللہ تفتح تذکر یوسف حتی تکون حردا او تکون من الحالکین
पुत्र कहते ने अब्बा जी तुसीं उस बनी सलाम दा इन्ना जिक्र करदे हो, इन्ना उन्हां नूं याद करदे हो, उन्हां दे गम च रो रो के अखियां सफेद कर लईआं ने। सानू ते इंज लगदा इसे गम दे अंदर ही तुसी दुनिया तो चले जाओगे, इसे गम दे अंदर ही तुसी दुनिया तो रुखसत हो जाओगे। पुत्र कहंदे ने बाबा यूसुफ नूं इन्ना याद ना करया कर, ओदे गम च इन्ना ना सुभाया कर। होर किन्ना को रोना जे 40 साल ते गुजर गए ने ओदी जुदाई दे गम च रोंदियां ते बाबा जी आंदे की ने हजरत यकूब अलैहि सलाम दी जुबान ते लफ्ज़ की ने आंदे ने काला इन्नमा अशकू, काला इन्नमा अशकू। हाय कुरान तेरी अज़मत तो कुर्बान जावा। अल्लाह पाक ने अपने पैगंबर जनाब यकूब अलैहिस्सलाम दे लफ्ज़ां नूं कुरान बनाया है। अल्लाह फरमांदे ने मेरे नबी दी जुबान ते शिकवे गिले पुत्रां अगे नहीं दे, बल्कि साडी कुंडी खड़का दित्ती है, सानू आवाज़ मार दित्ती है। अपने पुत्रां नूं आंदे ने काला इन्नमा अशकू बसी व हुज़नी इलल्लाह वालमु मिनल्लाहि मा ला तालमून। ओ मेरे पुत्रों सुनो ना, अल्लाह पाक मेरा रब होए, मैं जड़ा हर बंदे दे मुश्किल वेले कम आंदा है, मैं अपने शिकवे गिले उस रब अगे पेश कर रहा वां। मैं ते अपनी शिकायतां उस रब अगे पेश कर रहा वां। अपने गमज़दा बंदियां दियां परेशानियां ते गमां दे अंदर ओही बंदे दी दुआ सुनदा है। आओ ना मेरे वीरो ये अकीदा बना लो। हजरत यकूब अलैहिस्सलाम दे लफ्ज़ की ने पुत्रां नूं समझा रहे ने, पुत्रों औखे वेले कल्ला रब ही बंदे दा साथी हुंदा है, औखे वेले अल्लाह ही बंदे दे काम आंदा है, मुश्किलां वेले अंदर अल्लाह ही बंदे दियां मुश्किलां टालदा है। उस हमें हर वेले हर हाल दे अंदर रब नूं पुकारना ते बुलाना चाहिदा है। हजरत यकूब अलैहिस्सलाम पुत्रां नूं ये बात समझा रहे हो, किथे याद आए मैनू मौलाना गरजाखी रहमतुल्लाह अलैह इंज करके तर्जमा कीता करदे सन। और शेख सादी ने ना गुलस्तान के अंदर इस बात को नकल फरमाया, कहन लगे एक बच्चा एक बादशाह नूं बीमारी लगी, बीमारी के अंदर मुबतला हो गया। ये बीमारी की वजह तो अल्लाह को अकबर उन्होंने जरूरत पै गई इलाज करवाने दी। उन्हें फिर जनाब किसी का हकीम तबीब दसिया कि इहदा इलाज किसी बच्चे नूं लिया जाए, उहदे गुरदियां दे नाल या उहदे पित्ते ते मेदे दे नाल तुहाडा इलाज किया जाए, ट्रांसलेट किया जाए, होवे सेहतमंद बच्चा। इन्हें अपने किसी वजीर नूं भेजिया, चला जा ते जाके किसी पिंड दे बस्ती ते इलाके अंदरों कोई बच्चा खरीद के लाया। ये खरीदन वास्ते चला गया। अल्लाह अल्लाह, पर गुरबत एक ऐसा मर्ज है जिदी वजह तो कदी मामा अपने पुत्र बेच दियां भी नजर आईयां। इत्थे मां ने अपने बेटे नूं सेल कीता, मां अपने पुत्र नूं बेचण वास्ते निकली है। वजीर पिंड पिंड ऐलान कर रहे है, आंदा है को अपना बेटा बेचन वाला है, को अपना पुत्र बेचन वाला, मैं मुंह मंगे पैसे देंगा। ये बेटा बेचन का ऐलान कर रहे हैं। खरीदार बन के आया है। एक बीबी आई है, आके आंदी वे वीरा मैं अपना पुत्र बेचना चाहनी हाँ। बीबी तू क्यों अपना पुत्र बेचना? ते बीबी आंदी है रोगां विचों रोग अनोखा, और रोगां विचों रोग अनोखा, ते जिदा नाम है गरीबी, औखे वेले ओ भी छड़ जावन, ते जेड़े हुंदे ने यार करीबी। बीबी आंदी है वीरा तेनू की दसा, घर गरीबियां दा दौर है, मेरे बच्चे भुख नाल बिलक बिलक के मर रहे ने, मैं बड़ी परेशान ते गमज़दा वां। मेरे बेटे भुखां ते प्यासां दी वजह तो मैं अपने छोटे छोटे सारे मासूम बच्चों नूं बिलकदा वेखनी आ। मैनू अल्लाह ने 6 पुत्र दिते ने, अगर एक पुत्र मैं बेच के बाकियां दी गुरबत दूर कर सका। मां मां ना आंदी एक
ایک پتر دی جدائی چ رو لواںگی اودا صدمہ برداشت کر لواںگی پر باقی میرے بچ جان گے. یہ اپنا ایک پتر بیچ دیتا ہے. اس لڑکے نو لے آندا گیا ہے بادشاہ دے دربار اندر پیش کر دیتا گیا ہے. قاضیاں کولوں فتویٰ لے آ گیا ہے. اے لڑکے نو ذبح کرن واسطے قاضیاں فتویٰ دے دیتا ہے. اے ہون جناب قتل گاہ دے اندر اوتھے کھڑا ہے جتھے ذبح ہونا ہے. لوگاں دے میں ہجوم لگا ہویا ہے. بادشاہ دا دربار تے عدالت لگی ہوئی ہے. اوتھے قاضی بھی موجود نے, اوتھے وزیر مشیر بھی موجود نے. اے لڑکا بڑی مایوسی دے نال چارے پاسے نظر دوڑاندا ہے. جلاد سامنے کھڑا ہے. ہر پاسے ویکھن تو بعد پھر آسمان مننے ویکھدا ہے. پھر آسمان مننے نظراں اٹھائیاں نے. آسماناں نو ویکھیا تے ہس پیا ہے, مسکرا پیا ہے. اے ہس پیندا ہے تے بادشاہ کو کہندا ہے او لڑکیا اے موت دے ویلے بندے روندے دسدے نے, پریشان نظر آندے نے, پر تو ہس کیوں رہا ہے, مسکرا کیوں رہا ہے. اے لڑکا آندا ہے بادشاہ وا کی پوچھنا ہے, میں تے اپنے اللہ دی قدرت تے کاملہ ویکھ کے مسکرا رہا وا, نال میں آسمان منے ویکھ کے او دے اگے اپنی عرض پیش کر رہا وا جدے سامنے کدے بابا جی یعقوب نے اپنی صداواں تے التجاواں پیش کیتیاں سن. قال انما اشکو بسی و حزنی الی اللہ, قال انما اشکو بسی و حزنی الی اللہ وعلم من اللہ ما لا تعلمون. اے لڑکا آندا ہے او لوگو سنو, بادشاہ وا سن, میں آسمانہ والے بلے کیوں ویکھ رہا وا. او چھری تھلوں اپنے اسماعیل نو بچا سکدا ہے. او مچھی دے پیٹ دے اندروں جناب یونس علیہ السلام نو صحیح سالم بار لے آ سکدا ہے. او میرا رب حضرت ابراہیم علیہ السلام نو اگ دے اندروں بچان تے قادر ہے. او جناب اگ گلزار بنا سکدا ہے. او جناب موسیٰ علیہ السلام نو دی فوج نو ایویں پانیاں دے اندروں پار راستے دے کے پار کروا سکدا ہے. چھوٹے بچے عیسیٰ نو بولن سکھا سکدا ہے. وہ ہر مشکل ویلے جڑا اپنے نبیاں دے کم آیا ہے. میں بھی اونوں آواز ماری ہے, میں بھی تے اودا ہی بندہ وا, میں بھی اونوں پکار رہا وا, او دے نال کان ملا دتی ہے. آؤ نا مولانا گرجاکھی دی زبانی ترجمہ سنیا دے, بڑی پیاری ترجمانی کیتی ہے. آندے لڑکے جدوں آسمان وال ڈٹھا ہسیا تے نالے مسکرام دائی. ایتھے کیڑا ویلا ہی لڑکیاں ہسنے دا. اے لڑکا شاہ او شاہ لڑکے نو آخ سنام دائی. گفت ناد پر پدر مادر لڑکا اے جواب سنام دائی. آؤ ذرا دا ترجمہ سنیا جے. لڑکا آندا ہے ناز ہوندا ہے بچیاں نو اپنے ماں پیاں تے, او ناز ہوندا ہے بچیاں نو اپنے ماں پیاں تے, دوجا کون کوئی آن چھڑام دائی. او میرے ماں پیاں مینوں ہتھی ویچ دیتا, میرے ماں پیاں ہتھی مینوں ویچ دیتا, تیرا وزیر مل خرید لیام دائی. پھر مقدمہ پیش ہوئے قاضی دے اگے, او ٹھیک انصاف کمام دائی. سنے گل مظلوم دی غور کر کے, فتویٰ ظالماں تے چاؤ لام دائی. میرا مقدمہ جے پیش سی ہونا, میرا مقدمہ جے پیش سی ہونا, او پہلے ہی میرے قتل دا حکم سنام دائی. بچے شاہ تے مرے ایک لڑکا, او کہندا ہے مرے ایک لڑکا تے بچے شاہ ساڈا, فتویٰ شرع دا کھول مخام دائی. بادشاہ وا کی پوچھنا ہے, میں کیوں آسمان مننے ویکھے ہے, میں آسمان والے دی اج قدرت ویکھن لگا وا. او جڑا بندہ
بندے دی شاہ رگ تو زیادہ نیڑے آ نحنو اقرب الیہ من حبل الورید جڑا بندے دی شاہ رگ نالوں قریب ہے اج میں اپنی عرضاں تے اپنی شکایتاں او دے اگے کیتیاں نے او اپنے بندیاں دی مدد آپ کردا ہے جڑا آوازاں مار مار کے آندا ہے او منگن والے آ تیرے سوال کرن چ دیر ہے میری مدد نوں پہنچن چ دیر نہیں ہے اج میں اس رب نو آواز ماری ہے او دے کولوں صدا تے التجا کیتی ہے اللہ اکبر کبیرہ اے لڑکا آندا ہے بادشاہاں بچے اپنے ماپیاں اگے شکایتاں کردے نے اگر بندے نو بچے نو تکلیف پہنچے کدا روندا اپو نو مناندا ہے تے کدی امی نو جا کے آندا ہے مینوں فلاں نے مارے ہے اگر کسے بچے نو دکھ پہنچے تے پھر ماپیاں کولوں اگر کسے ویلے انصاف نہ ہو سکے بندہ عدالت دا دروازہ کھٹکھٹا دیندا ہے عدالتاں تے قاضی تے جج بندے دا انصاف کردے نے اگر اے عدالتاں دے دروازیاں تو بھی انصاف نہ ملے پھر بندہ بادشاہاں دے دروازے تے جاندا ہے حکمران دی عدالت چ رحم دی اپیل کردا ہے پر بادشاہ وائے تے معاملہ ہی عجیب بنے ہے میرے ماپیاں ہتھی مینوں ویچ دیتا ہے اپنی غربت دور کرن واسطے اور قاضیاں تے عدالتاں نے میرا مقدمہ تے فیصلہ سنن تو پہلے ہی میرا کیس سنن تو پہلے ہی میرا فیصلہ سنا کے سزائے موت سنا دیتی ہے اور میں جا کے ہن بادشاہ دے دربار چ رحم دی اپیل دائر کردا ہاں میں بادشاہ نو کیویں کواں میں رحم دی اپیل کرن واسطے آیا وا میں کیویں اپیل دائر کردا ایتھے تے بادشاہ سامنے بیٹھا ہے اور قربان جاواں مولانا گرجاکی تو انج کر کے ترجمہ کردے نے آندے نے بادشاہ میرے مرن تے آپ راضی او بادشاہ میرے مرن تے آپ راضی او تے میرے خون تھی جان بچامدا اے ماں پیو قاضی بادشاہ رعیت اج ہمی ایک نہ نظری آمدا اے بادشاہ با سن با ماں پیو قاضی بادشاہ رعیت ہمی ایک بھی نظر نہیں آمدا اے ہر پاسیوں جدوں میں مایوس ہویا ہن بنا رب نہ کوئی ہور دسی آمدا اے اوکھے ویلے حضرت یعقوب علیہ السلام نے کوئی عقیدہ سمجھایا انما اشکو بسی و حزنی اللہ اشکو بسی و حزنی اللہ وعلم من اللہ ما لا تعلمون اللہ پاک دے پیغمبر نے جڑی دعا کیتی ہے اے بچاں دا بادشاہ واج میں بھی تے او کوئی کہہ رہا ہاں قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر میں اس رب سامنے عرضاں کر رہا وا تے بادشاہ کہندا ہے میرے رب نے پکار سنیے دل چ رحم پا دیتا ہے جلدی بول کے آندا ہے کچھ نہ کھیا جے کچھ نہ کیا جے اینو تحفے تحف دے کے رہا کر دیو آزاد کر دیو اور جناب اینو راضی کرو اگر میں فوت بھی ہو جاواں اس بچے دا خیال کرے آجے اینو کوئی پریشانی نہ خون دے آجے میری زندگی موت اس رب دے اختیار چے جناب رب آسمانہ تے بیٹھ کے فیصلے کردا ہے اے بات مکمل ہوئی ہے ادھروں رب نو بھی رحم آیا ہے اللہ اکبر بچہ بول کے آندا ہے اللہ جے بادشاہ نے میرے تے رحم کیتا ہے اللہ تو میری جان بچا سکنا ہے اے ساڈے حکمران تے رحم کیوں نہیں کر سکدا اللہ اینو بھی شفاواں دے دے اور شیخ سعدی نے گلستان چ لکھے ہے اللہ نے بادشاہ نو بھی شفا دے دیتی ہے اسی طرح میرے ویر میرے
برادر اللہ اکبر اے جناب حضرت یعقوب علیہ السلام دے پتر پوترے کول کھڑے نے آندے نے بابا جی رو رو کے 40 سال گزار دیتے جے تے باپ آندا ہے پترو رب دی رحمتوں میں اجے تک مایوس تے نا امید نہیں ہویا انما اشکو بسی و حزنی اللہ میں تے اپنے رب سامنے شکایتاں کرن لگا وا مینوں امید ہے میرا رب جدوں مینوں ملائے گا میرا یوسف بھی ملا سکدا ہے تے میرا بنیامین بھی واپس لے آ سکدا ہے اپنے رب سامنے عرضاں کیتیاں نے اور نال کہندے نے یا بنی یذهبوا فتحسسوا من یوسف واخیہ فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون تے بابا جی کہن لگے او میرے پترو ہون جدوں جاؤ ہون جدوں واپس جاؤ ہون جا کے ہون کلے بنیامین دے واسطے کوشش نہیں کرنی بلکہ میرے یوسف نو بھی لبے آجے یوسف نو بھی تلاش کرے آجے تے نال کہندے نے میرے بیٹیوں ولا تیأسوا من روح اللہ اللہ دی رحمت تو کدے مایوس نہ ہونا اللہ دی رحمت تو نا امید نہ ہونا کیونکہ کافر لوگ اللہ دی رحمت تو نا امید ہوندے نے اللہ والے نا امید نہیں ہویا کر دے میں اللہ دی رحمت تو مایوس نہیں ہویا پتروں تسی بھی مایوس نہ ہونا میرے یوسف نو بھی لب کے لے آنا تے نال اللہ اکبر مولانا فرماتے نے انج کر کے بہ گئے اور ایک خط لکھی ہے ایک چٹھی لکھی ہے کہنے لگے پترو تھوڑے جے پیسے لے جاؤ اے عزیز مصر نو دے آ دے اور نال انہوں سفارشاں کرے آ دے اسی ماڑے لوگاں اج ساڑے تے تعاون کرے ساڑے نال تعاون کرے نالے تو انہوں غلہ دے وے تھوڑے پیسے لے کے بہتا صدن جناب بہتا غلہ دے دے وے تے نالے انہوں کے آ دے تو اڑے پائی بنیامین نو رہا کر دے وے آ میری چٹھی لے جا کے دے دے آ دے بابا جی ایک خط لکھوایا ہے اے چٹھی لکھوائیے تے چٹھی حضرت یوسف علیہ السلام دی طرف بھیج دیتی ہے اے پترا چٹھی پکڑی ہے ہون جناب کچھ دنہ تو بعد ایک غلہ مکے ہے ہفتے جناب ہفتے 10 دنہ تو بعد پتر پھر واپسی ٹور پہنے مصر چلنے نے تے مصر شہر پہنچ گئے نے تے جس میں لئے عزیز مصر دی عدالت پہنچے اللہ اکبر تے جا کے فلما دخلوا علیہ قالوا یا ایوہ العزیز مسنا واہلنا الضر مسنا واہلنا الضر ببزات وجینا ببزات مزجات فاوفلنا الکیل وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین اے پتن جناب حضرت یعقوب علیہ السلام دے 10 بیٹے پہنچ گئے نے 9 پتر دوبارہ پہنچے نے ایک پہلے ہی اتھے رکیا ہویا ابا جی دی اجازت واسطے ہون جناب پہنچے عزیز مصر دے دربار اندر یوسف علیہ السلام آ کے تخت تے بہ گئے نے تے سامنے کھڑے نے تے آندے نے بادشاہاں او عزیز مصر اللہ کو اکبر ایان یا ایوہ العزیز یا ایوہ العزیز او عزیز مصر بڑے پاکے آ گئے نے بڑیاں پریشانیاں نے گھر اندر ہر شائی موک چلیے اسیاں چھوڑے جے پیسے تے کھوٹے سکے لے کے آئے ہاں چند پیسے تے چند درم و دینار نے ساڑے کول مسانا واہلا نسرو بڑیاں گھر اندر پاکے تے پریشانیاں نے ساڑے بچے بھوک نال بلک دے پہنے بی بی ذاتن نال کہندے نے باپ جینا بی بی ذاتن مزجا فوفنا للکیل تھوڑے جننے پیسے للو سانو اے دے بدلے چ غلہ دے دیو تے جنہ اینا دے بدلے چ بند ہے انہ دے دیو تے نال کہندے نے وتصدق علینا ساڑے تے کچھ اپنی طرف صدقہ کر دیو کچھ خیرات کر دیو ان اللہ یجزی المتصدقین
ਹਾਕੇ ਜਦੋਂ ਆ ਜਾਣ ਤੇ ਨਬੀਆਂ ਦੇ ਪੁੱਤਰ ਵੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਹ ਪੈਗੰਬਰ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ ਅੱਜ ਭੁੱਖ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਹੈ ਤੇ ਯੂਸਫ ਅਲੀ ਸਲਾਮ ਦੇ ਦਰਬਾਰ 'ਚ ਖੜੇ ਇੱਕੋ ਗੱਲ ਪੈ ਕਰਦੇ ਨੇ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਵਾ ਥੋੜੇ ਪੈਸਿਆਂ ਦੇ ਬਦਲੇ 'ਚ ਗੱਲਾਂ ਦੇ ਦਿਓ ਔਰ ਸਾਡੇ ਤੇ ਕੁਝ ਆਪਣੀ ਤਰਫੋਂ ਸਦਕਾ ਕਰਦੇ ਹੋ। ਅੱਲਾ ਸਦਕਾ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਜੇ। ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਬੜੇ ਰੰਗ ਲਾਏ ਨੇ, ਅੱਲਾ ਨੇ ਬੜੀਆਂ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀਆਂ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣ ਰਹੇ ਨੇ ਤੇ ਨਾਲ ਇੰਜ ਕਰਕੇ ਰੁੱਕਾਂ ਪੇਸ਼ ਕਰ ਦਿੱਤਾ ਆ ਸਾਡੇ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਇੱਕ ਤੁਹਾਡੀ ਤਰਫ ਖਤ ਲਿਖਿਆ ਰੁੱਕਾਂ ਲਿਖਿਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने अपने अब्बा जी दी वो चिट्ठी खोली है वो खत खोले है तो ਉਹਦੇ 'ਚ ਲਿਖਿਆ ਕੀ ਹੈ। मौलाना अब्दुस्तार मरहूम रहमतुल्लाह अलैह तड़प कहते नक्शा खिंच दिता है आंदे ने मैं फरजंद इसहाक नबी दा ऐ चिट्ठी ते खत जनाब यूसुफ अलैहिस्सलाम कोल पहुंचिया ते पढ़न लगे ने ते ऊपर लिखिया की है खत की तो शुरू हो रहे हैं जिमें कोई बंदा अपना तारफ करवांदा है। हज़रत यकूब अलैहिस्सलाम ने पहले अपना तारफ करवाया और अपना तवारफ करवा रहे ने इन अल्फाज दे नाल कहंदे ने मैं फरजंद इसहाक नबी दा ते जिस दी शान ओ चेरी इब्राहिम खलील रुबाना ते है जात मुबारक मेरी पढ़ बिस्मिल्लाह फिर इस तो पिछा मैं लिखा सलाम तुसानू ओ पढ़ बिस्मिल्लाह फिर इस तो पीछे मैं लिखा सलाम तुसानू बादशावा मुल्क मिस्र दे ते तेरा याद ना नाम असानू अव्वल यूसुफ दिल पर जानी ते अखियां दी रुशनाई ओ बादशाह गल सुन इंज करके चिट्ठी च लिखते पे ने असी पहले बड़े दुखियारी हूँ मेरा ते एक पहले गुम गया ही एक जंगलों च गया अजे तक वापस नहीं आया 40 साल रो रो के मैं वो गम दे अंदर अखा सफेद कर बैठा वा ओदे दिन गम ने मेरे दिल अंदर घर करने आए दिन रात ओदे सदमे ते गम च मैं पहले आंसू बहांदा रहना ओ जिन्हां दे पुत्र गुम जान कदे ओनू पुछिया करो अल्लाह दा कुरान इस बात दे गवाही दे रहा है नहीं यकीन ते जनाब यकूब अली सलाम नू वेखो ना अज भी रो रहे ने 40 साल बीत गए ने ते अज भी पुत्र दी जुदाई च रोंदे ने। एक चूनिया शहर दे करीब एक पिंड अंदर एक मस्जिद च मैं कुछ देर रहा वा उत्थे अम्मा जी हर रोज दुआ वास्ते पैगाम भेजिया कर दी। मैं पूछया अम्मा जी ये दुआ केड़े पुत्र वास्ते करवांदे हो ते कहन लगियां पुत्र मेरा एक बेटा बचपन च गुम हो गया मैं ओदे गम दे अंदर मैं क्या किन्नी देर होगी कहंदी 30 साल गुजर गए ने या 35 साल गुजर गए ने। अल्लाह अकबर। मैं क्या अम्मा जी अजे तक ओनू भुले नहीं हो मां ते मां आंदी है मैं बेटा किवें गुम गए भुलदे ने अगर भुल सकदे हुंदे ते हज़रत यकूब नबी क्यों रोंदे रहंदे अगर कोई पुत्र भुल जांदा मैं फिर वेखिया एक होर बाप नूं हज़रत मौलाना इसहाक रहमतुल्लाह अलैह हुसैन खाट शक दे अंदर जिंदगी गुजारन वाले एक दिन उन्हां दी तीमारदारी करन गया पूछिया बाबा जी की हाल है आंदे कारी जी की पुछदे हो मैनू होर कोई बीमारी नहीं है मेरा एक बेटा इस्लामाबाद के अंदर गुम होया है अल्लाह अकबर इंजीनियर इस्लामाबाद चो अगवा हो गया है ओदे गम ने मैनू पुटिया कर दिता है ओदे गम के अंदर बाबा जी रोंदिया एक दिन आए थे कहन लगे अल्लाह अकबर बेटा अज मैनू इंज लगता है जिवें मेरी मौत का वक्त करीब आ गया है मैं अल्लाह कोलों यही दुआवां करदा रहना अल्लाह मैं तो एक दिन चलिया जाना है पर मैं
मैनू ये ते दस छड़ मेरे पुत्र दा बनया की है, होया की है। अल्लाह को अकबर है कम जिन्हों लग जाए, जिन्हों ये सदमे लग जान उन्हों पुछना। अल्लाह को अकबर दुआ करया कर अल्लाह सारियां दियां औलादां दियां अपनी रहमत नाल आप ही हिफाजतां फरमाए। अल्लाह को अकबर हजरत यकूब अलैहिस्सलाम ने एक खत लिखिया ते जनाब यूसुफ पढ़ी जा रहे ने ते बाबे दा गम पे पढ़ते ने ते पता चलता है मेरे वीरा मेरे बाबे नू जाके दसिया की है, आखिया की है। हजरत यकूब अलैहिस्सलाम दे लफ्ज़ ने ओ अव्वल यूसुफ, ओ पहला यूसुफ दिल बर जानी, ओ पहला यूसुफ दिल बर जानी ते मेरी अखियां दी रुशनाई, खेडन गया ना वापस आया ते मैनू खबर न काई। ओ जंगलां दे विच बगियाड़ां खादा, मैं सुनिया जंगलां दे विच बगियाड़ां खादा ते मेरे दिल दा जानी कुर्ता उसदा एक लहू दा भरिया, एक मेरे कोल निशानी। ते जो कुछ इस दे पोरे विचों निकलिया है माल तुसाडा, ये कम बिनियामीन नहीं कीता ते है यकीन असाडा। ओ बादशाह मैं नबी जाई, असी नबियां दी लड़ी विचों आ, नबी दा पुत्रा नबी दा पोतरा ते नबी दा पड़पोतरा वा। ये नबियां दी औलादी मैं अपने बच्चियां दी तरबियत इंज दी नहीं कीती। बादशाह वा मैनू पता है ये मेरे पुत्र चोरी नहीं कीती, ये मेरा बेटा चोर नहीं है, नबियां दे पुत्र चोर नहीं हुंदे। हजरत यकूब अलैहिस्सलाम अल्लाह को अकबर खत लिखे है ते जनाब यूसुफ अब्बा जी दा खत पढ़ी जांदे ने ते अखियां दे अंदर आंसू ने ते रोई जांदे ने। अल्लाह को अकबर ते ना लगे हजरत यकूब अलैहिस्सलाम आखिर ते आखिरी जुमला लिखिया की है अगे दर्द पुराक यूसुफ दे ते हदों पार लंघाया, तुसा दोबारा बल दी ऊपर ते गमा दा पालन पाया। हजरत यूसुफ अलैहिस्सलाम रो रहे ने, अखियां दे अंदर आंसू बहा रहे ने। उतो आसमान वाले ने आख्या मेरे यूसुफ हुण बस कर ना रो, हुण परेशान ना हो, हुण जुदाई दे वेले खत्म होन लगे ने, हुण ना छुपाई इन्हां नू दस दे। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम फरमान लगे ओ इत्थे मेरे कोल आ जाओ। सारियां नू सामने खड़िया करके कहन लगे मैनू ए दसो काला हलालिम तुम मा पाल तुम बे यूसुफ, काला हलालिम तुम मा पाल तुम बे यूसुफ, मैनू दसो तुसी जानते हो तुसी अपने भरा यूसुफ नाल मिस्र कनान दे अंदर की सलूक कीता है। जिस वेले सवाल होया ना मैनू दसो कनान दे अंदर रहंदे आ, जिस वेले तुसी जाहिल साइए तुहानू इल्म नहीं सी, तुसी गलती ते साइए, उस वेले अपने भरा यूसुफ नाल की सलूक कीता? ओदे नाल ताना नहीं मारिया बल्कि सवाल कीता है कि उदों की करदे रहे हो, कुछ याद जे, कोई गल्लां पता भी है जे? हुण सारे आपस गल्लां बातां करन लग पे, कहन लगे या ते सानू पता है या जनाब रब जानदा है या फिर जिहदे नाल बीती है वो यूसुफ नू पता है। साडा बाबा नबी है अज तक ये खबर उन्होंने नहीं पता लगी असी अपने भरा यूसुफ नाल की कीता है ते ये किवें पुछदा है, ये किवें सवाल करदा है, आपस गल्लां बातां। ते इक कहन लगा गौर नाल वेखो ते सी मैनू लगदा इहदी पछाणी बाबा जी नाल रलदी और इहदी जो बोलदा ने इहदी जुबान भी इहदी आवाज़ भी अब्बा जी नाल रलदी है। ते सोची पै ने हुण ये दरबार च खड़े ने ते इन्हां चों एक बंदा एक भाई जुरत करके ना थोड़ा जिहा बोलिया ते कहन लगा काला
قالوا اینک لانت یوسف، قالوا اینک لانت یوسف، او بادشاہاں عزیز مصر کدے اللہ نہ بلاوے جے سچی دسے تے ساڈا بھرا تو یوسف تے نہیں ہے، او یو ساڈا ویر یوسف تے نہیں ہے جدے نال اسی کدے زیادتیاں کر بیٹھے، انہوں جناب کدے کھواں چ تکے دیتے سن، کدے کھوٹیاں سکیاں تو بیچیا، ہاں سانو اے لگدا ہے جنوں عظمتاں رب دتیاں ہون اللہ جنوں ضائع نہ کرے، جنوں میرا رب رکھے انہوں کون مارن والا، اے اج سارے بول کے آمدے نے قالو اینک لانت یوسف، کیا تو ساڈا ویر یوسف تے نہیں ہے، صحیح صحیح دسیا دے، اج سچی گل کر دیو نا۔ حضرت یوسف علیہ السلام آمدے نے قال انا یوسف وہذا اخی قد من اللہ علینا انہ من یتقی ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین۔ حضرت یوسف علیہ السلام بولے نے واہ اللہ دے قرآن نے ایک ایک لفظ نو کون جناب موتیاں طرح پرو دیتا ہے، لڑیاں دے اندر بیان فرما دیتا ہے۔ میرے رب اعلان فرما رہے نے ساڈے نبی یوسف نو سی کیا ہن چھپایا جے نا، ساڈے پیغمبر دس دیو۔ حضرت یوسف علیہ السلام آمدے نے میں یوسف ہاں او جنوں کھوج کدے سٹیاں سائیے، کدے جناب غلام بنا کے بیچ دے سائیے، او تہاڈا بھرا تہاڈیاں سزاواں لین والا، تہاڈے ہتھوں وک جان والا تہاڈا بھرا یوسف ہاں۔ اللہ نے مینوں آ میرا نال بیٹھا وہذا اخی، آ میرا نال بھائی بیٹھا ہے، اے میرا ماں جایا ویر ہے، اے میرا بھائی ہے، اینو میں چور بنا کے میرا چور نہیں ہے، مینوں اپنے ملن واسطے کول رکھے آئے، اے چور نہیں ہے، میرا مجرم نہیں ہے، اے تا میرا ویر ہے، اے میرا بھائی ہے۔ نال کہندے نے قد من اللہ علینا، اے سارا احسان میرے اللہ دا ہے، اے ساریاں کرم نوازیاں اے دے میرا کوئی کمال نہیں ہے، نہ تانا نہ مینا، بلکہ آمدے نے او بھائیو اے تے میرے اللہ دیاں کرم نوازیاں نے، اے تے میرے اللہ دا احسان ہے۔ اور اے بھی گل سن لو تے یاد کر لو انہو من یتقی ویصبر، جڑا تقوی اختیار کر جاندا ہے اوکھے تے مصیبت دے ویلیاں چ صبر کر جاندا ہے، او اللہ دا شکوہ نہیں کردا، اپنے رب دا گلہ نہ کرے۔ انہو کہنے لگے ان اللہ فإن اللہ لا یضیع اجر المحسنین، میرا رب اپنے بندیاں نو احسان کرن والیاں نو نیکاں نو کدے میرا رب ضائع نہیں ہون دیندا۔ اللہ اکبر۔ ہن پوچھن لگ پے ویرو مینوں دسو ابا جی دا کی حال ہے، ابا جی دا کی حال ہے؟ اے سارے بھرا سامنے کھڑے نے، لیکن لگے یوسف قالوا تاللہ لقد آثرک اللہ علینا وإن کنا لخاطئین۔ ساڈے ویرا اللہ نے تیرے تے واقعہ ہی بڑے احسان کر دیتے نے، ساڈے کولوں غلطیاں ہو گئیاں ہی، ویرا غصہ نہ کری، بڑیاں بڑیاں خطاواں کر بیٹھے ہاں، تیرے نال بڑیاں زیادتیاں کر بیٹھے ہاں۔ اس طرح کر کے پائی جناب یوسف علیہ السلام دے سامنے کھڑے اپنی غلطی تے شرمندہ تے نیویاں پائیاں نے، آندنے وَإِن كُنَّا لَخَاطِئِينَ، ویرا ساڈے کولوں خطاواں ہو گئیاں، گناہ ہو گئے۔ حضرت یوسف علیہ السلام دے سامنے ہاتھ بنی کھڑے نے، بھراوا اج تو ہی معاف کر دے میں، تو بخش دے میں، ساڈے کولوں بدلے نہ لویں تے تیری مہربانی ہے۔ حضرت یوسف علیہ السلام فوری آندے نے ویرو میں بدلے لین واسطے اس تخت تے نہیں بیٹھا۔ قال لا تثریب علیکم اليوم، قال لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔
حضرت یوسف علیہ السلام آندے نے ویرو میں بدلے نہیں لین واسطے میں تانوں معاف کر دیتا ہے میں اپنے رب کولوں بھی دعا کراں گا میرا اللہ تانوں معاف کر دے وے تواڈے تے رحم کرے او تے رحم کرن والا ہے او تے اپنے بندیاں تے بڑا ہی مہربان ہے او مینوں کتھے یاد آئے فتح مکہ دا موقعہ اور ایک ہی لفظ سارے مکے والے میرے پیغمبر دے سامنے سارے قیدی بن کے اج بیٹھے ہوئے نے انہاں اندر کیڑے کیڑے لوگ اج وہ بھی سامنے بیٹھا ہے اے تے بھائی نے جنہاں کو اپنا بدلہ لین واسطے حضرت یوسف علیہ السلام نے معاف کیتا ہے لیکن اللہ جانتا ہے میرے تیرے محبوب پیغمبر جی دا کلمہ میں تے تو پڑھیا ہے سامنے ایک کھڑا تے آندا ہے سونیا میرا نام واشی ہے میں تواڈے چچا حمزہ دا قاتل ہاں میں حضرت حمزہ نو شہید کیتا ہے دوسرا سامنے کھڑا ہوندا ہے آندا ہے سونیا میرا نام حبار بن اسود ہے میں تواڈی بیٹی زینب دا قاتل ہاں میں تواڈی بیٹی دے پیٹ اندر نیزہ ماریا جدی نال دا بچہ بھی شہید ہو گیا اور وہ بھی دنیا تو رخصت ہو گئیاں اے بیٹی دا قاتل بھی سامنے آ باپ دا جناب چچے دا قاتل بھی سامنے آ آلے یاسر دے قاتل بھی سامنے نے حضرت بلال دے دشمن بھی سامنے نے آج سارے لوگ موجود نے اور میرے پیغمبر نو بھی ویلے یاد آئے جدو مکے والے میرے پیغمبر دی جان دے دشمن سن پورے گھر دا محاصرہ کیتا ہویا سارے آئے مشورے کیتے سن وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ میرے پیغمبر دے سامنے اے جناب اپنے خون دے پیاسے تے جان دے دشمن کھڑے نے تے اللہ دے پیغمبر علیہ السلام نو بیان دے نے سونیا سانو امید ہی نہیں ہے تسی ساڈے کولو بدلے لو سانو تے امید ہے تسی معاف کرن والے ہو میرے پیغمبر نے ایک ہوئے دی تلاوت فرمائی ہے فرمایا قال لا تسریب علیکم اليوم یوسف علیہ السلام نے اپنے ویر بیچن والے نو معاف کیتا ہے میں اپنے بیٹی دے قاتل نو بھی معاف کرنا وا اپنے چچے دے قتل نو بھی معاف کرنا وا میں چچے دا قاتل بھی معاف کرنا وا میں ابو سفیان نو بھی اج معاف کرنا وا سارے مکے والے کوئی بدلے نہیں لے جان گے میں محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے اپنی امت کو بدلے لین نہیں آیا میں تے اپنی امت نو معاف کرن واسطے آیا وا انا ارسلناک بالحق بشیرا ونذیرا میرے پیغمبر فرماندے نے لوگوں وما ارسلناک الا رحمتا للعالمین جاؤ آج میں سارے آنو معاف فرما دیتا ہے اے میرے پیغمبر نے جس طرح اعلان کیتا حضرت یوسف علیہ السلام دے بھائی ہاتھ بنے کھڑے نے تے یوسف علیہ السلام آندے نے آج میں سارے آنو معاف کر دیتا ہے پر وہ کوئی بدلہ نہیں ہے آج کوئی objection نہیں ہے کوئی ناراضگی نہیں ہے کوئی غصہ گیلا نہیں ہے میں اللہ تو بھی دعا کرنا میرا رب بھی تو آنو معاف کر دے وے اللہ اللہ تے نال کہن لگے بابا جی دا کی حال ہے وہ کہن لگے ویرا ہن ابو دا پوچھ دے ہو ابو تے تواڈے غم چ رو رو کے اکھیاں تو انے ہو گئے اکھیاں ضائع کر بیٹھے اکھیاں گوا بیٹھے اکھیاں سفید ہو گئیاں اللہ اکبر تے حضرت یوسف علیہ السلام نو کہندے نے ساڈا بابا ساڈا ابو تواڈے غم چ بڑا رویا ہے بڑے آنسو بہاندا رہیا ہے یوسف ابو دی اکھیاں دا نور ختم ہو گیا حضرت یوسف علیہ السلام نے ویراں کولوں اندر گئے نے میں تفسیر چ پڑھ رہا سا جناب امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھدے نے جناب یوسف علیہ السلام نے اندر بڑھ کے اپنے رب سامنے سر سجدے سٹ دیتا ہے تے ٹھا مار کے آندے نے اللہ جدوں میں اپنے بابے کو رخصت ہویا سا میرے بابے میں نے محبت نال گھروں بھیجیا سی میں نے محبت نال ودا کیتا سی میرا ابو میں نے ویکھن والا صحیح اکھاں والا نظراں والا سی آج میرا بابا میں نے ملے گا تے اکھیاں تو نبینا ہوئے گا اللہ آج کیویں ویکھے گا میرا یوسف ہے اللہ آج جڑیاں تو میں نے شاناں تے عظمتاں دتیاں نے کاش میرے ابو نو تو نظراں دیندا او میرا رب نظراں دین تے بھی قادر ہے اکھاں کھون تے بھی قادر ہے یوسف علیہ السلام
نے اللہ کو منگیاں نے پتہ ہے میرا رب چاہے تے چنگے پلے پمدے نو نبی نہ کر دے وے اور نبی نے آنو بینا کر دے وے وہ اکھاں دین تے قادر ہے اللہ کو دعاواں کر دیتیاں نے اللہ فرماندے نے میرے پیغمبر یوسف اپنا قمیص تے کرتا اتارو اپنے بابے دی طرف بھیج دیو ہن میں جناب ایک معجزہ دکھانا چاہنا وا میں تواڈے بابے نو خوشخبری سنانا چاہنا نالے معجزہ دکھانا چاہنا کہ تواڈا پتر نبی بن چکی ہے میں انہوں نبوتاں دے دیتیاں نے اے نبی دا معجزہ ہے تواڈے کرتے دی برکت نال اللہ تواڈے بابے دی اکھیاں واپس کر دین گے اللہ اکبر حضرت یوسف علیہ السلام نے اپنا کرتا لے آ کے بھائیاں نو پیش کر دیتا ہے کہندے نے اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابی یاتی بصیرا واتونی باخلکم میرا قمیض لے جو ویرو کرتا لے جو اے جا کے بابے دی اکھیاں تے پھیریا جے اپنے پورے خاندان نو لے کے مصر آ جاؤ اوتھے پریشانیاں نے تے ایتھے شفٹ ہو جاؤ آؤ میرے کول آ جاؤ رہائشاں ایتھے منتقل کر لو واتونی باہلکم اجمعین اپنے اہل و عیال ساریاں نو لے کے میرے کول آ جانا ایتھے آ جانا یوسف علیہ السلام کولوں برا ٹر پینے اللہ کو اکبر قافلہ ٹریا ہے اللہ دا قرآن کہندا ہے ولما فصلت العیر قال ابوہم انی لاجد ریح یوسف لولا ان تفندون ادھروں اے مصر جو نکل رہے نے ادھروں جناب حضرت یعقوب علیہ السلام نے اپنے پوتیاں نو بلایا اپنیاں نوواں نو بلایا اپنیاں بہو کول بٹھا کے کہن لگے جے مینوں اگر تسی بھٹکیا ہویا مینوں اگر تسی میرے تے شک نہ کرو تو تانوں ایک گل دساں اگر تسی مینوں غلط نہ سمجھو تو میں دسنا چاہنا اج میرے گم گئے یوسف دیاں مینوں خوشبوواں آ رہیاں نے اج مینوں حضرت یوسف علیہ السلام دی لاجد ریح یوسف میں یوسف علیہ السلام دی خوشبو نو محسوس کر رہا ہاں تے پوترے کہن لگے قالو تاللہ بابا جی اللہ دی قسم انک لفی ضلالک القدیم تسی کیڑے پرانے خیالاں وچ چلے گئے ہو ہر ویلے یوسف یوسف ہی کردے رہندے ہو اینیاں گلاں ہو رہیاں سن بابا جی بیٹھے نے میرے اللہ دی قدرت تو قربان جاواں جی اللہ آزمائش پاوے تے پتر 3 میلاں تے یا 10 میلاں تے کول ایک کنویں دے اندر 3 دن تک روندا رہے بابے یعقوب نو کوئی خبر نہیں ہے تے جے اللہ دسن تے آ جاوے پتر مصروں ٹوٹے ٹورے نے حضرت یوسف علیہ السلام دا کرتا لے کے اللہ حضرت یعقوب نو کنان دے اندر بیٹھے پہلے اے جناب 100 میل دی خبر پہلے پہنچا دین اے میرے اللہ دی قدرت ہے او جے دسن تے آوے تے غیبی خبراں دے دے وے نہ دسے تے کول بیٹھے دی خبر نہ آوے کول بیٹھے دشمن دا پتہ نہ چلے اللہ اکبر اللہ میرے ویر سنی ذرا دھیان نال بابا جی نو کہن لگے بابا اجے بھی پرانیاں گلاں کردے ہو حضرت یعقوب علیہ السلام اجے گلاں باتاں دے اندر مصروف سن دے جی اتنی دیر تک فلما جاء البشیر القاہ علی وجہہ فارتد بصیرا اے جناب قمیض لے کے آن والا آ کے بابا جی دی اکھیاں تے قمیض لگائیے او کوئی بیٹا جی نے خون بھریا کرتا دیتا سی اج بھی آندا جویں ابا نو میں خون بھریا کرتا دیتا اج بھی ایک قمیض مینوں دیو ابا نو میں خوشخبری بھی میں ہی سناواں میں ابے کولوں معافیاں منگا آ کے بابا جی دی اکھاں تے کرتا لگایا اکھیاں واپس آ گئیاں نظر درست ہو گئی بابا جی فرمان لگے قال علم کلکم انی عالم من اللہ ما لا تعلمون میرے پتروں میں آکھیاں نہیں سی جو رب جاندا ہے او تسی نہیں جانتے ہو میرا اللہ جاندا ہے انہیں مینوں خبراں پہنچا دتیاں نے اللہ کو اکبر سارے کہنے لگے قالو یا ابانا استغفر لنا ذنوبنا یا ابانا استغفر لنا ذنوبنا انا کنا خاطئین بابا جی ساڈے کولوں گناہ ہو گئے غلطیاں ہو گئیاں پتر گدے جے جناب کہندے نے سارے دن دا بھلیا شامی گھر آ جائے تے بھلیا نہیں آندے بیٹے کدی اینے نال کوئی غیرت نہیں جاندی تیری عزت اندر کوئی فرق نہیں پیندا اگر بابا ناراض ہے کئی دناں تو کئی مہینیاں تو اپنے ابو کولوں معافیاں منگ لین نال اللہ بھی راضی ہو جاندے نے کیونکہ میرے پیغمبر
پیغمبر دا فرمان ہے رضا ربی پی رضا الوالدی، باپ دی رضا مندی اندر رب دی رضا ہے۔ اگر بابا ناراض ہے رب بھی ناراض ہے، اگر بابا دنیا تے راضی ہوندا ہے تے رب آسماناں تے راضی ہو جاندے نے۔ آندے نے بابا جی سانو معاف کر دیو، ساڈے کولوں خطاواں ہو گئیاں، غلطیاں ہو گئیاں۔ اللہ اکبر۔ حضرت یعقوب علیہ السلام آندے نے قال سوف استغفر لکم ربی انہ هو الغفور الرحیم۔ میرے بیٹیوں میں اللہ کو درخواست کرنا میرا رب تانوں معاف کر دے وے، تواڈے تے رحم کرے نا۔ فلما دخلوا علی یوسف آویٰ الیہ ابویہ قال ادخلوا مصر ان شاء اللہ آمنین۔ حضرت یوسف علیہ السلام کول اے سارا قافلہ پہنچیا ہے۔ جناب یوسف علیہ السلام نے اپنے بابا جی نو اپنے نال ورافا ابویہ انج کر کے اپنے بابا جی نو تخت تے بٹھا لیا ہے، نال بٹھا لیا ہے، نال فرمان لگے ابا جان کالا اس طرح کر کے بٹھا کے کہن لگے کالا یا ابتی ھذا تاویل الرؤیا۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں، قرآن ورافا ابویہ علی العرش وخروا لہ سجدا۔ بابا کول بہ گیا ہے، بھائی سجدے پہ گئے نے، اور یوسف علیہ السلام آندے نے ابا جی آج میرا خواب رب نے پورا کر دیتا جے، میرے خواب دی تعبیر پوری ہو گئی ہے، میں خواب جڑا ویکھیا سی اج مکمل ہو گئے ہے، تے ادھروں خواب مکمل اے گلاں باتاں مکمل کر دے آئی، نال آپ بھی رب سامنے ہاتھ چک دیتے نے، کہن لگے اللہ رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین۔ اللہ سونے بادشاہیاں دیتیاں تو اپنی مرضی نال، اللہ حکومتاں دیتیاں تو اپنی مرضی نال، او زمین و آسمان نو پیدا کرن والے مالکا میں تیرا نبی آخری ویلے ہن تیرے کولوں ایک آپ چیز منگنا چاہنا وا۔ اللہ پہلے جو تو دیتا ہے اپنی مرضی نال دیتا ہے، اللہ ہن میں منگنا وا توفنی مسلمن، اللہ جنہ چیر زندہ رکھے مسلمان بنا کے رکھی، توفنی مسلمن، اللہ جدوں مینوں موت آوے اللہ مینوں ایمان دی موت دیویں، اللہ مینوں اپنا فرما بردار بنا کے ماری، توفنی مسلمن۔ کدی منگیا کر دعا اللہ زندگی دے میں تے ایمان والی، موت دے وے تے ایمان والی، توفنی مسلمن والحقنی بالصالحین۔ اے دعاواں کیتیاں اللہ زندگی جدوں موت دے میں مومن بنا کے مسلمان بنا کے فرما برداراں چ موت دیں، اللہ قیامت نو اٹھاویں تے اپنے نیک بندیاں دا ساتھ عطا کر دیں، اللہ نیکاں دے نال کھڑیاں کر دیں۔ اے واقعہ میرے پیغمبر نے جس ویلے مکمل سنایا اور سنان تو بعد پھر اپنے صحابہ نو اگلی گل سنائی، اگلی بات سمجھائی، فرمایا ذالک من انباء الغیب نوحیہ الیک۔ میرے یارو اے نہ سمجھا جے کہ میں تہاڈا نبی ہاں، اے میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان لگے میرے صحابہ اے یوسف علیہ السلام دا ہزاراں سال پرانا قصہ سنایا، اے نہ سمجھا جے کہ مینوں غیب دی خبر ہے، اے غیبی خبراں نے اے میرے تے اللہ نے آسمان تو وحی کیتیاں سن، اے میرے تے نوحیہ الیک، اللہ آسمان تو وحی کردا ہے، اللہ کہہ رہا سونیا میں تہاڈی طرف وحی کیتیاں نے، وما کنت لدیہم اذ اجمعوا امرہم وہم یمکرون۔ سونیا ادو تسی کول نہیں سائیے، تسی اوتھے موجود نہیں سائیے جدوں یہ سارا واقعہ ہویا، جو کچھ ہویا منوان میں تہاڈا رب جو دیکھن والا ساں اونے وحی دے ذریعے تانوں دس دیتا ہے، جو میرے پیغمبر بیان کر دے سن وہ وحی آپ دی زبان تو جو نکلدا وہ حق تے سچ نکلدا، یا تی اللہ دا قرآن نکلدا یا پاک پیغمبر دا فرمان نکلدا۔ اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں بھی جب تک زندہ رکھے، اسلام ایمان تے زندہ رکھے، خاتمہ بالایمان بالخیر فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔